الله ولا تشركون به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين. صدق الله العظيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. انتہائی قابل عزت، قابل احترام، معزز محترم سامعین کرام، اللہ رب العالمین کی لالہ اور بیعت کتاب قرآن مجید فرقان حمید دے وچوں ایک آیت کریمہ مقدسہ مطہرہ اور معلّہ ایک حصہ تلاوت کیتا ہے۔ اللہ کو دعا ہے کہ رب ذوالجلال میں صحیح اس آیت کا معنی مفہوم بیان کر سکنے کی توفیق عطا فرمائے اور بیان کے بعد مینوں بھی اور تہانوں بھی اس پہ اتے عمل کرنے کی بھی توفیق عطا فرمائے۔ سامعین محترم، تساں اخبار سماعت فرما چکے ہو کہ اس آیت کریمہ کے اندر اللہ رب العزت نے کچھ حقوق بیان فرمائے، جنہاں دے وچ سب تو پہلا حق اللہ نے اپنا بیان فرمایا کہ اللہ ہی دی عبادت کرو اور اس دے نال کسی نو شریک نہ کرو۔ یہ اللہ دا ساڈے اُتے حق ہے۔ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، میرے اور تواڈے اُتے دوسرا حق ساڈے والدین دا ہے کہ اسی اپنے والدین نال چنگا سلوک کریے، انہاں دا ادب، انہاں دا احترام، انہاں دے نال برتاؤ، انہاں دے نال بولنا، ہر لحاظ دے نال والدین دا حق ادا کرنا ساڈے اوپر فرض ہے۔ اور تیسرے نمبر تے فرمایا وَبِذِي الْقُرْبَى، اپنے قرابت داراں دا حق ادا کرو، اور قرابت داراں دے وچوں سب نالوں پہلا حق
بہن بھائی دا ہویا کرتا ہے، پھر اپنے کزنہ دا ہویا کرتا ہے، پھر اپنے مامے اپنے چاچے انہاں دا ہویا کرتا ہے۔ تو یہ سارے قرابت دار، پھر اس کے بعد اپنے پڑوسی، اپنے محلے دار، اپنے دیگر رشتہ دار، وابذ القربا، اس کے اندر وہ سارے دے سارے آ رہے ہیں۔ یہ دوسرا سماعت فرمایا۔ اگلا حق اللہ نے بیان فرمایا ہے والیتاما والمساکین، کہ یتیمہ اور مسکینہ کا حق بھی ادا کرنا۔ یتامہ کے حقوق کا تذکرہ اللہ نے قرآن مقدس کے اندر کئی ایک مقامات کے مختلف انداز اور پیرایاں کے نام بیان فرمایا ہے، اور میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھی یتامہ کے حقوق بیان فرمائے اپنے کئی فرامین دے اندر، اور رب کائنات نے قرآن مقدس کے اندر جدو یتامہ کے حقوق کا تذکرہ فرمایا تو نال جو یتامہ کے حقوق ادا نہیں کرتا انہاں واسطے وعید اور عذاب کا تذکرہ بھی فرمایا۔ اسی طرح میرے محبوب علیہ السلام نے یتامہ کے حقوق بیان بھی فرمائے اور پھر یتامہ دے حقوق ادا بھی فرمائے، اور انہاں دے نال پیار و محبت کر کے اپنی امت نو سبق بھی دیتا، اور انہاں لوگاں واسطے وعید بھی بیان فرمائی جڑے لوگ یتامہ دے نال چنگا سلوک اور برتاؤ نہیں کرتے۔ اسی واسطے رب کائنات نے میرے محبوب علیہ السلام دی یتیمی دا تذکرہ بھی قرآن مقدس کے اندر فرمایا ہے، اور ایک یتیمی دا دور میرے محبوب علیہ السلام نے اپنا گزارے ہے، خود یتیمی کی زندگی بسر کی تھی میرے محبوب علیہ السلام نے، اور اسی مقام میں رب کائنات نے میرے محبوب علیہ السلام نے حکم بھی ارشاد فرمایا کہ میرا محبوب پیغمبر تسا بھی یتیم ہے، اور میرا محبوب پیغمبر یتیماں نو جھنکنا اور ڈانٹنے کی اجازت نہیں ہے۔ حالانکہ میرے محبوب پیغمبر کو یہ ممکن ہی نہیں ہے کہ میرے محبوب علیہ السلام یتیماں نو جھنکن یا ڈانٹن، مگر یہ حکم میرے محبوب کو دے کے امت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو سبق عنایت فرمایا کہ میرے محبوب پیغمبر دی امت دے لوگوں، میرا محبوب بھی یتیمی دی زندگی بسر کر چکا، یتیمہ دے نال پیار کر چکا، تانوں درس دے چکا، اور تساں بھی قیامت تک آن والے میرے محبوب پیغمبر دی امت دے لوگوں یتیمہ دے نال اوویں دا سلوک کرنا جویں میرے محبوب نے کر کے۔ تو رب کائنات نے تذکرہ فرمایا میرے محبوب علیہ السلام کا، فرمایا والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى۔ اللہ فرماتا ہے میرا محبوب پیغمبر امام الانبیاء جناب سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے میرا محبوب پیغمبر میں اللہ نے توانوں میں یتیم پیدا کیتا، میرے محبوب پیغمبر دنیا دے اندر آئے، تے دنیا دے اندر آن تو پہلا میرے محبوب علیہ السلام دے باپ دنیا کو چلے گئے، اجے میرا پیغمبر دنیا دے نہیں آیا، باپ
ماں دا سایہ سر چھوڑ گیا کیوں وجہ کیا ہے میں اپنے سوگ دے اندر کہنا رب کائنات نے باپ والا سایہ بھی لے لیا ماں والا پیار بھی لے لیا ہن جڑا بچہ بچپن دے اندر جنہاں دے والدین زندہ ہوندے نے والدین نال اولاد نوں محبت ہوندی ہے والدین کو اولاد نال بھی محبت ہوندی ہے پیار محبت بڑھتے رہندے نے جدوں بچے نوں کوئی چوٹ لگتی ہے صرف بچے دی گل نہیں کردا بندہ جوانی چڑھ گیا میں اپنی گل کرنا میں کسے دی گل نہیں کردا میں جوان ہاں تے ہن بھی کوئی مینوں سڑ لگ جائے کوئی میرے وجود تے چوٹ آ جائے میرے وجود دے اندر درد ہوئے تے سب دا زبان دی جو جملہ نکلدا ہے ہائے اماں نکلدا ہے نا اکثر لوگاں دی زبان دے جو جملہ نکلدا اللہ نے میرے پیغمبر دے باپ نوں ہی اٹھا لیا میرے پیغمبر دی ماں نوں ہی اٹھا لیا خالق کائنات کہنا چاہتے ہیں دنیا والوں میں اللہ نے اپنے پیغمبر دے ماں باپ نوں اس واسطے اٹھایا کیونکہ میں اللہ اپنے محبوب پیغمبر کی زبان دے جو دکھ دے وقت اپنے کوئی علاوہ کسی کا نام سننا گوارا نہیں کرتا میرا پیغمبر جدوں بھی بولے میرے پیغمبر دے کوئی دکھ آوے میرے پیغمبر دے کوئی غم آوے میرے پیغمبر دے وجود دے اندر کوئی تکلیف ہوئے میرا پیغمبر میں تب دنا پکارے کیوں اس واسطے کہ کائنات دے لوگاں نوں تعلیم دینی ہے اور دنیا والوں ہر اوکھے سوکھے ویلے سد مرنا ہے تا کیڑی ذات نوں تو اللہ نے باپ دسایا فرمایا علم یلد کا یتیما علم یلد کا یتیما میرا پیغمبر اسد نو یتیم پایا اسد نو یتیم پیدا کیا میرا پیغمبر امر یتیما بھلا تقہر اللہ فرماتا میرا پیغمبر اے میں اللہ نصیحت کیا کرنا میں اللہ تربیت کیا کرنا اللہ نے آخیا میرے پیغمبر نو اس وجہ میرے پیغمبر دی امت نو امر یتیما فلا تقہر اللہ فرماتا میرا پیغمبر تو آپ یتیمی کی زندگی بسر کی ہے اور یتیمہ نو جھڑکا مارنیا کیا مطلب ہے سمجھایا تھا امت محمد رسول اللہ نو مگر میں اپنے انداز دے اندر کہنا اللہ کہنا چاہتا ہے امر یتیم فلا تقہر میرا پیغمبر تو میرا محبوب ضرور ہے میرا پیغمبر سارے نبیوں کا امام ضرور ہے میرا پیغمبر جو دعوت کا سردار تو ضرور ہے میرا پیغمبر دے نوازمتاں دے شاناں دے بلندیاں دے مقام دے میں اللہ نے بڑے عطا فرمائے مگر میں کائنات دے لوگاں دے سامنے یتیماں دا مقام بھی بیان کرنا چاہنا میرا پیغمبر تو میرا پیغمبر میرا محبوب اتنی عظمتاں والا یہ تو یتیماں نو جھڑکے میں اللہ نے بھی گوارا ایسے سمجھایا امت محمد رسول اللہ مگر اس پہلو دے نال دیکھیا جائے اللہ یتیم دا مقام بیان کر رہے ہیں میرا پیغمبر اتنی عظمتاں ہون دے باوجود بھی تینوں بھی یتیماں نوں جھڑکن دا حق نہیں ہے تو جدوں میرے نبی نوں نہیں ہے مینوں تینوں حق ہے ایسا یتیم بچیاں دے نال برا سلوک کریے میرے محبوب علیہ الصلوۃ والسلام اللہ نے آپ کی یتیمی کا تذکرہ فرمایا اور کئی مقامات یتاماں دے حقوق بیان فرمائے رب دا قرآن دوسرے مقام دے کہندا ہے آتل یتاماں اموال الیتاماں آتل یتاماں اموالہم ولا تتبدلوا الخبیث بالطیب ولا تأکلوا أموالهم
आतातुल यतामा अमवालहुम ला ततबद्दलुल खबीस बित्तय्यिब। अल्लाह फरमांदा है जेड़ा माल मैं अल्लाह ने तुहानू दिता जेड़ा तुसां हलाल दी कमाई नाल कमाया ओ तुहाडा पाकीज़ा माल है ते जेड़ा यतीमां दे माल ते कब्ज़ा करदे हो ए तुहाडे वास्ते खबीस माल है। ला ततबद्दल ए पाकीज़ा माल दे नाल खबीस माल तब्दील नहीं करना। यानी यतीमां दा माल मैं अल्लाह ने तुहाडे ते हराम कर दिता। यतीम दा माल तुहाडे उत्ते खाना हलाल नहीं है। फरमाया अमवाल यतामा ज़ुल्मा। दूसरे मकाम पे फरमाया इन्नमा याकुलूना फी बुतूनिहिम नारा वसयस्लूना सईरा। फरमाया कायनात दे लोगों जेड़ा यतीम दा माल खाने वाला होवे और अपने पेट दे अंदर जहन्नम दी अग बरदा जे। मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जब क़यामत होएगा कायनात वालेओ यतीमां दा माल खाने वाला जहन्नम दे अंदर जाएगा। अल्लाह दे फरिश्ते गुरदा लेके खड़े हो जाएंगे। अल्लाह दे फरिश्ते हथौड़े लेके खड़े हो जाएंगे। मारेंगे पीठ ते गुरदा रब दे फरिश्ते आखणगे खा अपने हत्थां दे नाल लगाए चकना जहन्नम दी अग खाना अपने मुंह दे अंदर पा। मेरे आका फरमाते ने बंदा खाना पसंद नहीं करेगा अल्लाह दे फरिश्ते मार मार के खाएंगे। मेरे पैगंबर ने फरमाया कि बंदा अपने हत्थां दे नाल जहन्नम दे अगारे जा के अपने मुंह दे अंदर पाएगा। अपने हाथ दे नाल लगारा पाया। मेरे पैगंबर ने फरमाया कि वही अगारा चलदा चलदा इंसान दे बहाने वाले रास्ते हों बाके रहेगा। मामूली गुनाह नहीं यतीमां दा माल खाना, ए मामूली जुर्म नहीं यतीमां दा माल खाना। ते जिथे अल्लाह ने वईद बयान फरमाई है उथे मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने जेड़े यतीमां दा हक अदा करन वाले ने, जेड़े यतीमां दे नाल प्यार करन वाले ने, जेड़े यतीमां दे हक अदा करके मुहब्बत बनाउण वाले ने, जेड़े यतीमां दे सर दे उत्ते शफकत दा हाथ रखण वाले ने। मेरे पैगंबर दे कोल एक बंदा आया आगे कहंदा या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम कुछ दिनां तो मैं अपने दिल दे अंदर सख्ती महसूस पिया करना। अल्लाह दे महबूब पैगंबर जी मैनू रहम नहीं आता। अल्लाह दे पैगंबर जी मैनू किसे ते प्यार नहीं आता। अल्लाह दे पैगंबर जी मेरा दिल नरम नहीं होंदा। मेरे दिल सबक हो गया। महबूब प्यारे दसो ना मैं की करा। मेरे आका ने फरमाया जी अपने दिल नू नरम करना जाना है यतीमां दे नाल मुहब्बत करया कर, यतीमां दे नाल प्यार करया कर, यतीमां दे उत्ते खर्च कीता कर, यतीमां दे सारा दिल ते प्यार ते मुहब्बत ते शफकत दा हाथ रखया कर। एक काम करना तेरा काम है। तेरे दिल दे अंदर नरमियां पैदा कर देना मेरे अल्लाह दा काम है। सुभान अल्लाह। आज दिल सख्त हो गए कि नहीं? हो गए ना सारे दिल सख्त। कोई सानू किसी का एक जुमला साढ़े को गवारा नहीं होता। असा किसी का एक जुमला बर्दाश्त नहीं कर सकते। ये सारा मामला दिल की सख्ती का है। और दिल की सख्ती मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि एक तो यतीम दे नाल प्यार करन नाल उस दे उत्ते खर्च करन नाल भी अल्लाह दिल दी सख्तियां दूर करदा है। और दूसरा दिल की सख्ती अल्लाह दूर करदा है जदों बंदा अल्लाह दे हुजूर आके सजदा रहंदा है। साडी जिंदगी दे विचों सजदा गया ते साडे दिल सख्त हो गए। साडी जिंदगी दे विचों नमाज गई साडे दिल सख्त हो गए। अगर 5 वक्त दी नमाज पढ़न लग जाइए और यतीमां दे हक अदा करन लग जाइए अल्लाह दी कसम साडा दिल सख्त रह ही नहीं सकदा। एदी सख्ती दी वजह है पैर दिया क्योंकि घड़ी खराब है किसी को पैर पानी में डोब मैच टाइम दिल की सख्ती की वजह। और फिर दुनिया के अंदर असीं कितनी मेहनत करते हैं
کتنی کوشش کرتے ہیں کہ سارا گھر اچھا ہوئے، بنگلہ اچھا ہوئے، ساری گڈی اچھی ہوئے، ساری زندگی سکون والی ہو جائے، تے پھر اساں پسند بھی اس نو کرنے ہاں جڑے بندے دے کول مال چوک ہوندا، جے جیب پیسہ روپیہ ہوندا، وہی بندہ سانو چنگا لگدا، ماڑا بندہ بندے تک چنگا لگدا نہیں ہے۔ جے دے کول بنگلے کوٹھیاں ہون سانو وہ باندا، مگر مزے دی گل یہ ہے کہ جے دے کول بنگلے کوٹھیاں ہون انہوں اسی نہیں باندے۔ کدی سوچے جے دے کول بنگلے ہون انہوں اسی نہیں باندے، مگر انہوں اسی نہ باون دے باوجود بھی وہ سانو باندا ہے۔ وجہ کیا ہے؟ دین کو دوری ہے۔ اس چیز نو سمجھو، اپنے تو ماڑیاں دے نال محبت کرو، اپنے تو کم تر دے نال پیار کرو، غریباں دے نال پیار کرو، اس دا دنیا دے اندر بھی اجر، آخرت دے اندر بھی اجر، اور امیراں دے نال محبت کرن دے نال نہ کوئی اللہ اجر دے گا نہ وہ امیر تو کوئی اجر دے گا۔ اس وجہ کر کے جڑے بھی بنگلے کوٹھیاں بنا رہے ہیں میں اس کو بڑا پسند کرتا ہوں، تساں بڑے پسند کرتے ہو، سانو بڑیاں چنگیاں لگدیاں ہیں، مگر آ ذرا سن، اللہ نو کیڑا گھر پسند ہے، اللہ نو کیڑا گھر پسند ہے۔ میرے تیرے محبوب پیغمبر امام الانبیاء جناب سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، کائنات دے لوگوں، رب دی زمین دے اوتے او کیڑا گھر ہے جڑا میرے اللہ نو پسند ہے، جڑا گھر میرے اللہ نو بڑا محبوب ہے، جس گھر کو اللہ پسند کرے او سنگے مرمر نال بنیا ہویا گھر نہیں ہے، او بڑے بڑے بنگلے تے کوٹھیاں نہیں ہے۔ میرے پیغمبر نے فرمایا، کائنات دے لوگوں، زمین دے اوتے ماڑا گھر بھی ہوئے، کھجور دے تنیاں نال بنی ہوئی جھونپڑی بھی ہوئے، او عرشاں تے میرے اللہ نو پسند ہے، جس گھر دے اندر یتیماں دے نال پیار کیتا جاندا ہے۔ میری گل نہیں، یہ کائنات دے ایمان دی گل ہے۔ ساری کائنات غلط ہو سکتی، میرے آقا دا جملہ غلط ہو سکتا نہیں۔ او گھر میرے اللہ نو پسند، او گھر میرے اللہ نو محبوب، او گھر میرے اللہ نو پیارا، جس گھر دے اندر یتیماں دا حق ادا کیتا جاندا، اور میرے آقا نے فرمایا، انا وکافل الیتیم کوئی معمولی چیز ہے، کوئی معمولی چیز ہے۔ نبی دا صحابی حضرت ثوبان رضی اللہ تعالیٰ عنہ حضور دی محفل کے اندر بیٹھا ہے کہ بڑا پریشان، اللہ دے محبوب پیغمبر نے پوچھا کہ ثوبان پریشان کیوں ہیں، غمگین کیوں ہیں؟ کہنے یا رسول اللہ جدوں سوچنا نا کہ موت آنی ہے، آخرت آنی ہے، جنت جانا تو میں پریشان ہو جانا۔ فرمایا یا اللہ دے رسول نے فرمایا کیوں؟ کہتا یا رسول اللہ اس وجہ کر کے میں نے ادو تک سکون نہیں آندا جدوں تک تانوں ویکھدا نہیں، جدوں تک تھوڑا دیدار نہیں ہوتا۔ گھر دے اندر بھی ہونا نا بچیاں دے کول تہاڈا خیال آوے تے مینوں بچے بھول جاندے نے، میں دوڑ کے مسجد دے وچ آ جانا، تہاڈا دیدار ہو جاندا ہے، میری آنکھاں ٹھنڈیاں ہو جاندیاں، میرا سینہ ٹھنڈا ہو جاندا، اطمینان مل جاندا میرے دل نوں۔ اللہ دے محبوب پیغمبر جنت دے اندر جاواں گا، تہاڈا جویں مقام بلند ایویں تہاڈا مکان بھی بلند ہوئے گا، میرا مقام کم، میرا مکان بھی کم درجے دا ہوئے گا۔ اللہ دے محبوب تانوں نہیں ویکھاں گا تے جنت دے وچ جان دا کی فائدہ؟ میرے آقا خاموش ہو گئے۔ اللہ نے جبرائیل کو بھیجا، من یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین۔ اللہ فرماتا میرا پیغمبر اپنے صحابی زبان کہہ دے پریشان نہ ہو، تم کردہ اللہ تے اللہ دے رسول دی اطاعت،
تے جڑا رب دے رسول دی اطاعت کردا جنت دے اندر اللہ ایک نبی نہیں سارے نبیاں دا ساتھ عطا کرے تو سبحان پریشان نہ ہو جنت دے ہاں یعنی کہ میں دسنا یہ چاہتا سی کہ نبی دا ساتھ کوئی معمولی صحابی نو جنت دی کوئی لوڑ نہیں سانو یقین ہو جائے نا اسی جنت جانا ہے اسی خوش ہوں گے صحابی نو جنت دا یقین بھی سی پھر پریشان بیٹھا ہے کہنا یا رسول اللہ جنت جان دا فائدہ ہی نہیں جی تسا نظر نہیں آنا یعنی کہ اے مقام اور اے شان ہے اے اہمیت ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ساتھ اور دیدار دی تے جیڑا بندہ یتیمہ دے حق ادا کرے یتیمہ نال پیار کرے میرے آقا نے فرمایا جنت دے اندر این میرے نال ہوئے گا جی میں دو انگلیاں جڑی ہیں سبحان اللہ پھر نبی دے ساتھ چاہتے ہو نا تو پھر انشاءاللہ یتیمہ دا خیال کرو گے جی میرے محبوب نے کیتا موتا دی جنگ ہو رہی نا اللہ دے محبوب پیغمبر نے لشکر روانہ کیتا سپہ سالار بنایا حضرت زید گئے نے سپہ سالار بن کے فرمایا جی زید شہید ہو جائے تو انہاں تو بعد سپہ سالار تھوڑا ہوئے گا جعفر میرے محبوب پیغمبر دا چچا زاد حضرت علی دا بھائی ابو طالب دا بیٹا ہے میرے پیغمبر دا پتریر ہے جعفر تیار جس کا لقب اور ایک تیار لقب بھی اس جنگ اس شہادت بعد ملیا کیویں ملیا میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے لشکر روانہ کیتا پتہ چلیا زید شہید ہو گیا سپہ سالار بنے حضرت جعفر تیار رضی اللہ تعالی عنہ اسلام کا جھنڈا اٹھایا کفار کا مقابلہ کر رہے مقابلہ ایک کافر نے تلوار چلائی لگی جعفر دے بازو میں حضرت جعفر کا سجا بازو کٹیا گیا جھنڈا پکڑ لیا کھبے ہاتھ دے اندر اور بندے نے تلوار چلائی دوسرا بازو بھی کٹیا گیا حضرت جعفر نے اسلام دے جھنڈے کو نیچا نہیں ہون دیتا اسلام دا پرچم بلند رکھیا جدوں تک جعفر دے وجود دے اندر ساواں پیاں چلدیاں نے حضرت جعفر نے اسلام دا پرچم سانوں کو ہون دیتا سینے دے نال سینے دے نال لایا ظالم نے سینے دے وچ وار کرنے شروع کیتے حضرت عبداللہ ابن عباس کہتے ہیں جدوں جعفر تیار شہید ہو کے زمین تے گرے میں جا کے جعفر دا جسم پہ گیا تے بیٹھیا میں میرے پورے وجود تے 50 زخم آئے تے کہندے نے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا جعفر دے وجود تے 50 زخم نے کوئی ایک زخم بھی جعفر دی پیٹ تے میں نہیں دیکھیا سارے زخم سامنے نے سینے دے نال لایا آخرکار حضرت جعفر بھی شہید ہو گئے میرے پیغمبر دا خبراں پہنچیاں میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی اکھاں دے وچ آنسو آئے اللہ دے پیغمبر چل کے آ گئے حضرت جعفر دے گھر دے اندر تے میرے آقا کہندے نے جعفر تیار کیوں آکھیا تیار دوویں بازو کٹے جنگ دے میدان دے اندر جعفر دے میرے پیغمبر آئے نے جعفر دے گھر دے اندر چھوٹیاں چھوٹیاں 3 معصوم بچیاں جعفر دیاں 3 بیٹیاں جعفر دیاں گھر دے اندر اج جعفر دیاں بیٹیاں یتیم ہو گئیاں میرے پیغمبر آئے تے آکھیا جعفر دے گھر والے ذرا جعفر دیاں بیٹیاں تے میں محمد کو لے کے آونا میرے آقا بیٹھے نے تے جعفر دیاں بیٹیاں نو اپنی گود دے اندر بٹھایا میرے آقا دیاں اکھاں دے وچ آنسو جاری نے اللہ دے محبوب پیغمبر حضرت جعفر دیاں بیٹیاں نال پیار کرتے ہیں کدی جعفر دیاں بیٹیاں دا سر چومدے ہیں کدی میرے پیغمبر جعفر دیاں بیٹیاں دے متھے تے بوسا دیندے نے پیار کرتے جا رہے ہیں حضرت جعفر دی بیوی اسماء بنت امیس رضی اللہ تعالی عنہ یہ منظر ویکھیا تے انوکھا ہی منظر سی پیار دا نبی پہلے بھی کردا سی لیکن اج پیار دا انداز ہی انوکھا سی اج اکھاں دے وچوں آنسو بھی جاری نے حضرت اسماء کہندیاں نے یا رسول اللہ اج تک یہ پیار نہیں کیتا میریاں دیاں دے نال کہ اج پہ کردے نے میرے پیغمبر جو کہ کہندے نے اج تو پہلے جعفر دیاں بیٹیاں باپ والیاں سن اج یتیم ہو گئیاں محمد رسول اللہ یتیم دیاں یتیماں بچیاں دے نال پیار پیا کرنا پیار کر کے دکھایا یتیماں دے نال میرے محبوب پیغمبر نے اللہ دے پیغمبر گھر تو باہر نکلے عید دا دن میرے پیغمبر
اندر دیوار دے نال چھوٹا معصوم بچہ کھڑا ہویا اللہ دے محبوب پیغمبر نے ویکھیا پہلی جُتی کوئی نہیں پھٹے پرانے کپڑے پائے نے تے معصوم بچے دی آنکھاں دے وچوں آنسو جاری اللہ دے محبوب پیغمبر اس تے بول گئے آکھن لگے بیٹا گلی دے اندر روندا کیوں ہے گھر جانا عید دیاں تیاریاں کرنا اے سارے دے بچے عید دیاں تیاریاں کردے نے تو دیوار نال لگ کے رو کیوں نہیں اللہ دے محبوب پیغمبر نے پوچھیا تے بچہ رو کے کہندا ہے محبوب پیارے میں تیاریاں کیویں کراں او میری ماں بھی دنیا دے اندر نہیں رہی میرا باپ بھی دنیا دے اندر نہیں رہا آج میں کپڑے بواون والا کوئی نہیں اللہ دے محبوب پیغمبر نے معصوم بچے یتیم نو اٹھایا میری تیری ماں سیدہ طیبہ طاہرہ ماں عائشہ صدیقہ دے حجرہ دے اندر آئے ہیں اللہ دے محبوب پیغمبر نے فرمایا عائشہ اس بچے کو کپڑے پوا کے تیار کرنا اللہ دے محبوب پیغمبر نے یتیم بچے کو تیار کرایا اپنے کندھے تے اٹھا کے میرا پیغمبر عیدگاہ پہ جاتا ہے اللہ دے محبوب پیغمبر نے یتیم کو کندھے تے اٹھایا پیغمبر دے صحابہ کہتے ہیں اللہ دے محبوب پیغمبر نے کنہاں دا بچہ اٹھایا ہوا ہے جب میرے پیغمبر آئے نے ممبر سے صحابہ نے پوچھا یا رسول اللہ دسنا ہے بچہ کنہاں دا میرے پیغمبر نے فرمایا اے بچہ میں محمد رسول اللہ دا پتر میں محمد رسول اللہ دا یار غفار نبی آیا لوگاں دے دکھ مناون والا نبی آیا لوگاں دے غم کھان والا نبی آیا اللہ دا قرآن کہتا ہے باذل قربا والیتاما او کائنات دے لوگوں میں اللہ نے تواڈے تے فرض کر چھوڑیا دنیا والوں اے یتیمہ دے حق ادا کرنا او یتیم نو حقارت دی نگاہ نال نہیں جے ویکھنا او یتیم دے نال پیار کرنا تواڈا کم ہے یتیمہ دے حق ادا کرنا تواڈا کم ہے تواڈے نال پیار کرنا اللہ دا کم سبحان اللہ اگے فرمایا والمساکین فرمایا مساکین دے نال بھی محبت کرنی ہے مساکین دے نال بھی پیار کرنا ہے مسکینہ دا حق بھی ادا کرنا ہے اللہ دے قرآن دی آیت دے اندر اللہ نے جڑے حق بیان فرمائے نے جڑا حکم رب کائنات قرآن مقدس دے اندر دیندے نے او کائنات دے لوگوں میرے تیرے اتے فرض ہو جاندا ہے جویں نماز دا پڑھنا میرے اتے فرض ہے جویں روزے دا رکھنا میرے اتے فرض ہے او کائنات دے لوگوں میں یتیماں تے مسکینہ دا خیال کرنا بھی اور فرمایا انہاں دا حق کے ایک ہوندا صرف خیال کرنا ایک ہوندا صرف پیار کرنا ایک ہوندا کسے دا حق ادا کرنا اور جیڑا بندہ کسے دا حق نہیں دیندا وہ بندہ پھر اور زیادہ گنہگار ہوندا کیونکہ حق اودا ہے کسے دا حق لٹانا اس واسطے کی ہوندا ہے ضروری ہوندا ہے فرمایا مسکینہ دا حق بھی ادا کرو یہ اللہ نے حقوق بیان فرمائے نے اللہ کو دعا ہے اللہ تعالیٰ مینوں بھی اور تہانوں بھی سب تو پہلے اپنا عقیدہ توحید پختہ کرن دی اور اس دے اتے استقامت نصیب فرمائے کہ سب تو پہلا اللہ دا حق ادا کریے یہ کائنات دے لوگوں جس بندے نے اللہ دا حق ادا نہیں کیتا اللہ دا حق غصب کر رہا ساری کائنات دے حق ادا کردہ رہ جائے وہ دے سارے اعمال تباہ و برباد نے کیونکہ میرے محبوب علیہ السلام نو خطاب کر کے رب کائنات نے کائنات دے لوگاں نو سبق دیتا ہے لئن اشرکت لیحبطن عملک اے میرا محبوب پیغمبر جے تواڈے کولوں بھی شرک ہو گیا میرا پیغمبر میں اللہ تواڈے سارے اعمال بھی ضائع کر دیاں گا آخر میرے محبوب پیغمبر نو ہے سمجھایا امت محمد الرسول اللہ نو ہے کائنات دے لوگوں سب تو پہلے اللہ دا حق ادا کرو اور اللہ دا حق ہے اللہ دی عبادت کرنا اور عبادت دے اندر پہلا نمبر نماز دا آندا ہے تو میرے دوستوں 5 وقت دی نماز ادا کرن دی کوشش کریں بلکہ عزم کر لو کہ اللہ اج تیرے نال وعدہ کر دیاں اج تو بعد کوئی بھی نماز جان بوجھ کے اساں ضائع نہیں کرا اللہ کو دعا ہے اللہ عمل کی توفیق عطا فرمائے